لو جی، جے باری تھانی شکیلہ شہزادی دی میرے تے نظر پے گئی، اوہنے مینوں ویکھدے ای باری چوں تڑف کے تھلے آ پینا ہیگا۔ وے جیدیا۔ جی ماں جی۔ کدھرے وانڈھے چلیا؟ بندہ اک گھڑی لئی اس گھر چ بن سنور لوے، رولے کاہدے پے جاندے نیں ماں جی؟ نا کی مطلب تیرا؟ میں تینوں پچھیا وی نا ہن۔ او جی پچھو، مینوں پچھو۔ ذرا ایویں محلے چ شو مارن لئی پینٹ شرٹ پائی۔ ہٹ جا، ہٹ جا۔ ایہہ جھوٹیاں شوواں تینوں کسے دن لے کے بہہ جان گیاں۔ ہر ویلے مینوں ایسے طرح بلانا، مینوں ایسے طرح دیاں گلاں سنانا، میں کسے دن تنگ آ کے بجلی دے تاراں نال کرنٹ لا کے تے میں مر جانا گا۔ ماں صدقے جیون جوگیا، تے ماں نوں ڈرا ڈرا کے مارنا چاہنا ایں؟ ساڈا تے اپنا دل اچاٹ ہو گیا ماں۔ کاہدے توں؟ ایس دنیا توں، ہور کاہدے توں؟ ماں، اک گل تے دس۔ جس دن میں پیدا ہویا ساں، اس دن مخلوق خدا چوں کیہڑا کیہڑا بندہ خوش ہویا سی؟ ماں صدقے، وے تیرے پیو بہشتی دے نا خوشی نال زمین تے پیر نہیں سی لگدے۔ لو جی، جدوں دے اسی جوان ہوئے آں، ساڈے اپنے پیر زمین تے نہیں لگن ڈئے۔ بڑے دھوم دھام نال عقیقہ ہویا، دیگاں پکیاں، بوہے تے قوال بیٹھے۔ اچھا، اودوں اینے پیسے ضائع، جے اوہ پیسے بچا کے رکھے جاندے، اج سن کہ نہیں ہوندے؟ شکر کر، رہن لئی ایہو جیہا مکان ہیگا اے۔ اج کل دے زمانے چ جیہدے کول مکان ہووے نا، سمجھ دنیا تے جنت لبھ گئی اوہنوں۔ اچھا جی، تہاڈے خیال چ ایہہ سارا دا سارا مکان اے۔ اس مکان نوں 4 دن خالی رکھ کے ویکھو، ایہدے چڑیلاں کرایہ دار ہو جان گیاں، ایہہ مکان کوئی نہیں۔ پتر جی، کماؤ گے نا تے کوٹھیاں وی پا لینا۔ ایہو جیہا مکان وی بن جائے تے رب دا شکر اے۔ اک واری میرا ہتھ پے گیا، چونہہ ٹھیکڑاں چ میں اپنی ماں نوں کوٹھی بنوا کے دیاں گا۔ تے بس کر۔ بس تے میں جانا واں، اگلے مینوں کہندے نیں ٹکٹ کٹ، میں چپ کر جانا واں، میرے کول پیسے نہ۔ بس لینا پیا گا۔ وے تینوں ہو کی گیا اے؟ کی ہونا مینوں؟ ابا جی دی پینشن آ گئی اے؟ تینوں کی چاہیدا اے؟ ماں، بندہ گھروں باہر جاندا ہیگا، ہر دو شباب کسے نوں ٹھنڈی یخ بوتل دی سلاہی مارنی پے جاندی، چار چھلڑ جیب چ ہونے۔ کے جاواں؟ پتر، خیالات تے تہاڈے بڑے اچے نیں، پر پر کی؟ میں تے ہیگا ای بے پرا ماں۔ ماں، تیرے کولوں منگنا میں، بھرا وی نہیں دیندا پیسہ، اسی کم وی نہیں کوئی لبھدا ہیگا۔ ٹھیک اے۔ گل سن۔ ہاں۔ ماں جیوندی ہالے، ٹھہر جا۔ اے لے میرا پتر، رکھ لے چپ کر کے۔ اے لے۔ ماں، رہن دینے سن۔ رکھ لے، رکھ لے۔ ہن توں پیسے دتے نیں نا ماں، میں جا کے انگریزی فلم ویکھاں گا۔ نہیں وے۔ کیوں؟ وقت نوں دھکے نہیں ماری دے، فیر وقت بندے نوں دھکے ماردا اے۔ تے وقت دی گرفت وچ آیا بندہ بڑا کھجل ہوندا اے۔ یار جیدے، میں تینوں کنی واری کہیا کہ ایہہ محلے دی دکان اے، ایتھے لوکاں دیاں ماواں بھیناں نے آنا ہوندا اے۔ اچھا، ایہہ مینوں تقریر کر کے نہ سناؤ، متاں میں سارے پیپے شیپے، شیشیاں شوشیاں ہنے مودھیاں کیتیاں ہون۔ یار، میں تینوں سمجھان ڈیا، توں میرے گل پین ڈیا۔ او توں دکاندار ہیگا، دکاندار بن کے رہو، توں کی مینوں ہیڈ ماسٹراں وانگوں تقریر کر کے سناؤن ڈیا؟ ماں نوں دکھی رکھیں، ہور کجھ نہ کریں۔ تقریر نہ کرو۔ گاہک آیا، اینوں سودا دیو، ایہہ ساڈی جان خلاصی کرے۔ مینوں ایہہ فل ایریا سم سماٹ لے تے درند پرند چرند کوئی اپنا پر نہیں مار سکدا سوائے جیدے۔ یار، توں ہن سن کے میرے کول چپ ہوویں گا؟ او یار، سودا دے، ایویں کی کھر پائی۔ ہاں، کی چاہیدا؟ دال مسراں دی پائیا۔ اچھا، توں پچھن تے انج ڈئی ایں جیویں توں کاراں ویچنا ایں تے اوہ تیرے کول دال منگن ڈئے۔ دال ویچنا، دال دے اوہنوں۔ خدا دے واسطے میری خلاصی نہیں کر سکدا توں؟ او مرچاں اڑا تی، تیرا بیڑا۔ بھا جی، بھا جی، گلی 3 کیہڑے پاسے؟ میں تینوں ڈاکیا لگن ڈیا، میرے کولوں پتہ پچھن ڈیا؟ کوئی گرمی کھان والی گل ہے بھا جی ایہدے چ؟ گلی نمبر 3 پچھی جی، کیہڑے پاسے جی؟ میں عام طور تے پتہ دسن دے 5 روپیے لینا۔ تسی 3 نمبر گلی چ جانا؟ جی، جی، جی۔ 3 روپیے ڈھلے کرو، میں پتہ دس دینا۔ اسی بھا جی ایدھروں پچھ لینے، تسی دسو۔ کتھے جانا جی؟ گلی نمبر 3 کیہڑے پاسے؟ تسی ایسا کرو۔ جی، جی۔ سدھے چلے جاؤ۔ جی۔ پہلے کھبے، فیر سجے، فیر اگے اک کھمبا آوے گا تے کندھ تے لکھیا کولے نال گلی نمبر 3، وہی ہے، ادھر چلے جائیں آپ۔ بڑی مہربانی تہاڈی بھا جی، بڑی مہربانی۔ اے لو بھائی۔ ایدھر آ نا بچی ذرا۔ او دال لے کے ایدھر آ۔ پیسے دے بھائی۔ بچے نے پائیا دال منگی، پائیا تے نہیں۔ ایہہ گھٹ تولن والا دوزخ دا بالن بندا ای، تینوں پتہ ای۔ چلو بیٹا جی، چلو۔ اک گل میری ہور سن لے۔ میں اوہدے کول 3 روپیے جھمب لینے سن پتہ دسن دے چکر چ۔ توں میرے بزنس چ کیوں بولیا؟ تیرے بزنس چ کدی میں بولیا واں؟ نہیں تے ہن بولیا نہیں، ہن ساڈے نال ایس طرح ہووے گی۔ اچھا، ہن زیادہ تقریر بازی نہ کرو۔ ساڈا ذرا حساب کتاب the time. چلو شاباش۔ ناراض کاہدے لئی ہونا؟ چلو اٹھو، اٹھو، چلو۔ جا رہے ہاں۔ چلو۔ فیر چوری چوری آٹا گنھن لگ پیا نا۔ تیرا امتحان۔ 2 تے منٹ لگنے نیں۔ اپنے گھر جائیں گی نا، تے فیر گنھ لئیں آٹا۔ اچھا، تے ایہہ میرا گھر نہیں؟ ایہہ گل نہیں، دھیاں دے دو گھر ہوندے نیں، اک تے اوہ جتھے اوہ جمدیاں پلدیاں، تے دوجا اوہ جتھے ویاہ کے جاندیاں نیں۔ اچھا، تسی اٹھو تے آٹا میں گنھاں گی۔ گنھیا گیا آٹا، توں جا کے پڑھ۔ ماں جی، میری نیلی قمیض نہیں پئی لبھدی۔ ایتھے ای ہونی پتر۔ ماں جی، کتھے ایتھے؟ میں سارے الماری دے کپڑے کڈھ کے ویکھے آ، کوئی سوئی تے نہیں سی ہیگی۔ رضیہ، جا توں لبھ دے۔ آہ لو جی۔ توں بیٹھ پتر، لیاندی رضیہ لبھ کے۔ ہلے کل استری کرا کے ہینگر وچ ٹنگی اے، مینوں تے سمجھ نہیں لگدی ایتھے کی ہوندا اے۔ پرویز پتر، کدھرے جانا اے قمیض پا کے؟ ہاں جی۔ کتھے؟ اوہ دفتر وچ اک منڈا دوست ساڈے نال کم کردا سی، نوکری چھڈ کے باہر جا رہیا اے۔ اوہ ساریاں دوستاں رل کے دعوت کیتی اے اوہدی۔ پر پتر، میں تے کریلے پکائے سن قیمہ بھر کے تیرے لئی، شوق نال کھانا نا توں۔ ماں جی، اوہ تے ٹھیک اے، پر اوتھے وی تے۔ نہیں لبھی۔ السلام علیکم۔ لبھ گئی اے۔ ایدھر آ جا۔ کی ہویا؟ سینٹر چ آ جا۔ کی ہویا؟ میں جدوں کدھرے جانا ہوندا، توں قمیض پا کے میری نکل جاندا ایں۔ ایہہ گریبان چھڈ کے گل کرو۔ میں دسنا گریبان۔ نہیں، نہیں، مینوں کٹو۔ رہن دیو، مینوں کٹن دیو۔ میں قمیض پائی اے، مینوں کٹن دیو۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ مارو مینوں، مارو۔ ایدھر ہو جا۔ بھائی جان، میری گل سنو، بھائی جان، دیکھو، تسی تے سیانے بیانے ہو، تہانوں کی ہو گیا؟ وے کیوں دکھی کرنا ایں ماں نوں؟ کیوں دکھی کرنا ایں ماں نوں؟ میں قمیض پائی اے، مینوں کٹن ڈئے نیں، کٹن دیو مینوں۔ وے، توں کتھے مرنا ہوندا قمیض پا کے؟ سوہرے جانا ہوندا۔ ایہناں نوں کہہ دیو چپ کر جان، چپ کر جان۔ مینوں کٹو فیر، کٹو۔ تسی چپ کر جاؤ۔ خدا دا واسطہ اے، جے تسی کپڑے پا کے کدھرے جانا ای سی تے سانوں دس جاندے، اسی کپڑیاں دی حفاظت کردے۔ ایتھے ہن کپڑیاں دی حفاظت لئی پولیس آئے گی یا ٹرنکاں چ کرنٹ چھڈاں گے؟ میں وی ایتھے ای قمیض لاہ کے پھڑاواں گا۔ میں وی قمیض لاہ کے پھڑا دیاں۔ میں لاہ کے پھڑاواں گا۔ میں دعوت تے جانا اے۔ ایہہ ہن رہ گئی ایس قابل، پان جوگی اے؟ میں دھو دینی آں بھائی، تہاڈے کول ٹائم ہیگا، کی ہو گیا تہانوں؟ رہن دے، میں نہیں پانا۔ اچھا گل سنو، تسی ناراض نہ ہووو۔ کتھے چلے آں، کتھے؟ میں وی قمیض نہیں دینی۔ میں نہیں دینی قمیض۔ اک تے مینوں سمجھ نہیں آندی توں چاہنا کی ایں؟ مینوں خواب آئی گئی سی، ایہناں نے ایہی قمیض پا کے کدھرے جانا ہیگا۔ گل سن، تینوں لوڑ کی پے گئی سی قمیض پان دی؟ بندے دا اک کپڑے پا پا کے دل اک جاندا ہیگا۔ ہر بندے دا دل کردا اوہ وی چنگے چنگے کپڑے پاوے۔ اوہ چوہے رنگ دی قمیض شلوار پا پا کے میرا دل اک گیا ہیگا۔ ماں صدقے، کمان جوگا ہوئے گا نا، تے پا لئیں ون سونے۔ فیر میرے لئی وی دعا کریا کرو۔ ماواں تے ہوندیاں دعاواں منگن لئی۔ ماں پیو اوہناں بچیاں لئی دعاواں منگدے ہوئے نیں جیہڑے کم کردے ہون۔ کم کرن والے بچیاں دیاں تصویراں انگیٹھیاں اتے لاؤندے نیں جیہڑے میرے ورگے ہوندے نیں۔ نہیں، اوہناں نوں جھاڑاں پاؤندے نیں۔ میں کم نہیں مینوں لبھدا، میں فیر کی کراں گا؟ نہیں پتر، ایسا نہ کہو، ایسا نہ کہو، ماں صدقے۔ چل دفع کر۔ مینوں کٹیا کیوں ہیگا ایہناں نے؟ میری گل سن نا۔ او، ایدھر سن نا۔ نہ رو نا میرا پتر، بس کر۔ توں تے باہر اندر جاندا رہنا ایں، تینوں تے پتہ ہونا اے۔ اوہ سرفراز صاحب ہیگے نیں نا، جنہاں دی ونڈ چارے دی ہٹی گوال منڈی؟ اوہ شاہ اول مالی چ ہی اوہناں دی دکان۔ آہو، کیہو جیہا خاندان اوہناں دا؟ میرے کولوں نہ پچھو۔ نا، کی ہویا؟ میں نہیں دسنا۔ دس تے سہی پتر۔ کیہدے بارے چ پچھنا چاہندے او؟ بھین، بھرا، دھی، پتر، ماں، پیو، سارے۔ اوہناں دی کڑی دی منگنی ٹٹ گئی اے۔ نہ، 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 جیدی، نہ۔ میں تڑائی اے کوئی؟ نہ میرا پتر، انج نہیں کہیدا۔ پتہ کی اے؟ ہاں۔ کسے دھی لئی انج نہیں کہیدا۔ ساڈی اپنی وی دھی اے نا۔ اک گل یاد رکھنا امی جی، جیہڑی تہاڈی دھی ہیگی اے نا، اوہ جاوید صاحب دی بھین ہیگی اے۔ میں جاوید صاحب ہیگا۔ مینوں پتہ اے، مینوں یقین اے۔ جاوید صاحب، ہن جاؤ تے وڈے بھرا کولوں معافی منگ لو۔ میں معافی نہیں منگنی، مینوں کٹیا ہیگا۔ ہن میں اوہدی قمیض پائی، مینوں کٹیا۔ میں کہہ رہی ہاں، ماں کہہ رہی پتر۔ میں قمیض وی نہیں واپس موڑنی۔ نہ کریں، توں جا، جا معافی منگ لے۔ گل سن، منہ ہتھ دھو لئیں۔ شیراں دے منہ دھوتے ہوندے نیں۔ شہناز کا تھرو پاس سمیع اللہ کی طرف۔ منور زمان، منور زمان سے لیفٹ ہاف شفیق، شفیق سے انسائیڈ لیفٹ حنیف، حنیف کا تھرو پاس سمیع اللہ کی طرف۔ السلام علیکم شیخ۔ اوئے وعلیکم السلام۔ شیخ جی، تہانوں پتہ اے، اسیں وی ایسے محلے دی جم پل ہیگے آں۔ آہو، تے ہویا کی ہیگا؟ اسیں کوئی تہانوں شکایت دا موقع اج تک نہیں جے دتا، پر اس طرح محلے چ ایہہ دکاناں اتے ریڈیو لگے ہون تے اوہناں تے کمنٹری ہون ڈئی ہووے، ایہہ کوئی گل چنگی تے نہیں نا ہیگی۔ اوئے بیٹا، ہن تے گھر گھر ریڈیو ٹیلی ویژن ہیگا۔ اوہ تے ٹھیک اے، پر اس طرح رنگ برنگے بندے اوتھے کھلوتے نیں، محلے دیاں دھیاں بھیناں نے لنگھنا ہوندا اے، تے کوئی چنگی گل تے نہیں نا لگدی۔ تے فیر ہونا کی چاہیدا ہیگا؟ او جی، ریڈوا بند کراؤ، پبلک گھرو گھری۔ تے گل ای کوئی نہیں ہیگی، جانے آں، دبکا مارنے آں، سارا کم ٹھیک ہو جاندا ہیگا۔ آ فیر چلیے۔ نہ، مینوں نہ لجانا، میں نال گیا، لوکاں نے کہنا جیدا مخبر ہو گیا۔ ویسے ایہدے وچ کوئی شک وی نہیں ہیگا۔ تسیں جاؤ، میں لائبریری چوں کتاب لیانی اے، امتحان دینا میں۔ چلو ٹھیک، میں آپ دبکا مار دینا، ایہدی گل ای کیہڑی۔ اسپین کی کپتانی پہلی دفعہ کر چکے ہیں۔ شہناز کے پاس، روکا نے اسے کلیئر کیا۔ چلو، چلو، چل، چل۔ میلگوسا کا تھرو پاس۔ بند کرو ریڈیو، بند کر۔ چاچا جی، بند کر۔ پاکستانی گول لائن سے باہر۔ لو، ایہہ بند ہو گیا۔ او شکوریا، توں سیانا بیانا بندہ ہیگا ایں۔ ریڈیو جے لائی دا ہیگا تے ہولی لائی دا ہیگا، نیواں کر کے لائی دا ہیگا۔ سمجھ آئی ہیگی آ؟ ٹھیک ہے جی۔ شکورے بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ لو فیر اک یخ ٹھنڈی جیہی بوتل دیو اپنے پتر نوں۔ پیسے؟ او حساب جے چل رہیا ہیگا ساڈا تہاڈا۔ میں کہیا ایہہ شیخ ہوری کی فرماؤن ڈئے سن تہانوں؟ شیخ جی کہندے سن ریڈیو بند کر دیو۔ ایہہ بڈھے بابے جیہڑے ہوندے نیں نا پرانے ٹائم دے، یہ ریڈیو بند کر دو، یہ دروازہ بند کر کے رکھو، یہ کر لو، وہ کر لو، ایہہ گلاں اپنی سمجھ توں باہر ہیگیاں نیں، عجیب عجیب گلاں کردے ہیگے نیں۔ ویسے یار، میں بعد چ سوچیا، شیخ ہوری کہندے ٹھیک سن۔ ایہہ وی ٹھیک اے۔ ایہہ جیہڑے بابے ہوندے نیں نا جی، بابا جی، ایہناں نے پرانے وقت ویکھے ہوندے نیں، عقل دیاں گلاں ایہناں دے کول ہوندیاں نیں۔ ایہہ جو وی گل کہندے نیں، اوہ بندے دی زندگی دی رہنمائی ہوندی جی۔ بندہ سدھے رستے تے ٹرے تے گل و گلزار ہو جاندا۔ صحیح کہندے؟ بالکل صحیح۔ تسی کوئی اخبار اخبور پڑھیا کرو، کوئی زمانے توں ناآشنا نہ رہو۔ کوئی دنیاداری، کوئی خبر اخبار ہونا چاہیدا۔ سویرے میں پڑھ لیا سی۔ ہنے میسنجر جائے گا۔ کدھر، کدھر؟ او سر جی، اوہ غلط پتھر وج گیا ہیگا جی۔ میں تے بھین، میں جنگلی کبوتر اڈاؤن ڈیا ساں۔ مینوں تیری ساری رپورٹ اے، سمجھے؟ اج میری شکورے نال گل ہووے گی۔ او نہیں سر جی، اوہ تسی غلط سمجھے ہیگے او بھین۔ میں غلط نہیں سمجھیا، توں غلط بندہ ایں۔ میں تھلے آ کے تینوں دسنا واں۔ او تیرا ستیاناس ہووے چیتے، سانوں مروا۔ او شکورے بھین، توں ایتھے ٹٹے ہون گے، میں کہناں بوتلاں چلن گیاں، ایتھے کھڑاک ہون گے، توں فکر ای نہ کر، سرعام ڈنڈے چلن گے ای۔ تے ساڈی تے دکان لٹی گئی نا۔ چلو۔ اے جیدے۔ جی۔ ایہہ سائیکل کیوں چکائی پھرنا کل توں؟ ماں، اک یار کولوں منگی سی، اوہنے ترس کھا کے دے دتی اے۔ میں سوچیا جا کے کوئی نوکری نوکری لبھیے۔ شاباش اے، ہن سمجھ آئی نا ماں دی گل۔ گل سن، ایہہ بجلی دا بل جمع کراندا جانا۔ ماں، ایہہ کیہڑا کم دسن ڈئی ایں؟ پیسے وی نال نیں۔ میں ہنے ای 1 منٹ چ جا کے ساریاں لائناں لوناں توڑ کے باری تک اپڑ جاواں گا۔ جیوندا رہو میرا پتر، جیوندا رہو۔ میں کہیا جیدا بھائی جان، ہاں۔ جے اج رب نے چاہ منگان دی توفیق دے دتی اے۔ شکورے، آہو۔ میں تیرا بھائی بڑا لحاظ کرنا ہیگا، میں تیرے 8 روپیے انسلٹ کردا رہنا ہیگا۔ ایہہ پھڑو، ایہہ 100 دا نوٹ ہیگا جے۔ تے ایہہ رکھو، 8 روپیے کٹ کے تے باقی 98 روپیے موڑو۔ ہاں۔ ایہہ عید مبارک والا تے نہیں؟ کھلی لگدی اے۔ جگر زادے، سنا فیر ساڈے لئی کیہڑی نوکری لبھی؟ او یار، چنگی بھلی نوکری ہیگی اے۔ او فیر وی پتہ تے لگے کیہڑے اوقات ہیگے نیں جان دے، ہفتے چ کنیاں چھٹیاں ہویا کرنگیاں، کی ڈیوٹی ہوئے گی ساڈی؟ او یار، پریس دی نوکری ہیگی اے، جتھے اخبار چھپدے نیں۔ ویری گڈ وی۔ اوہ پریس وچ تے آئیڈینٹی کارڈ وی بن جاندا ہیگا۔ بندہ رات نوں دیر سویر آوے، پولیس وی نہیں جھپدی۔ پر بادشاہ، سانوں اوتھے کرنا کی پیا ہے؟ او یار، کرنا کی اے؟ ایہہ گندے مندے مشین دے کول جیہڑے کاغذ پئے ہوندے نیں نا، اوہ چک کے تے ڈرم چ پانے نیں، بس۔ Very good. میں تے کہنا نوکری جھم لو فوراً ای، تہانوں سوٹ وی کردا اے کم۔ باقی پیسے دے، توں ایویں خواہ مخواہ گل کرن ڈیا۔ ایہہ نوکری میرے واسطے؟ میں افسر ٹائپ آدمی آں، توں ساڈے لئی ایہہ گندے کاغذ چکن دی نوکری لبھ کے لیایا۔ بہت اچھے، آفرین نیں تیرے۔ پیسے دے بھائی۔ اے لو، کدی کر کے وی کھا لیا کرو۔ او سمجھ گیا۔ ایہہ رقم اک، دو، رضیہ، رضیہ۔ جی بھائی۔ چھیتی نال اک کوپ چاہ دا لیا کے پیاؤ اور ایہہ کپڑے چنگی طرح استری کر کے لیاؤ، میں فنکشن تے جانا اے۔ جی؟ فنکشن تے جانا اے۔ اچھا، ایہہ کپڑے تے بڑے سوہنے نیں بھائی۔ تیرا بھرا سوہنا نہیں ہیگا، ہے کہ نہیں؟ ایہہ جیدے بھائی دا ہوندا اے۔ امی نے لیا کے دتے نیں؟ پتہ نہیں، میں پچھ کے آنی آں۔ بلاواں امی نوں؟ پرویز، آ گیا پتر؟ آہو جی۔ ایہہ ویکھے جے؟ چنگے نیں۔ چل ٹھیک اے، تیرے کول وی اک دوجا کپڑا نہیں سیگا۔ جیہڑا لے کے آیا، اوہدے کول وی اک توں دوجا نہیں ہونا۔ ایہہ کی بجھارتاں بجھان ڈئے دوویں بھین بھرا؟ دسدے نہیں۔ ماں جی، ایہہ جیہڑا جوڑا اے نا، ایہہ جیدے بھائی جان دا اے۔ جیدے بھائی جان دا؟ اچھا، اچھا، کسے کولوں ادھار لے آیا ہونا اے۔ ہاں، ادھار۔ توں جا نا پتر، جا کے منہ ہتھ دھو لے۔ رضیہ، جا نا بھرا نوں گرم گرم روٹیاں پا کے دے۔ اچھا جی۔ او جیدے! جیدے، باہر آ پتر۔ کی گل اے بھائی، کیہنوں ملنا؟ او جیدے نوں ملنا، ہور کیہنوں ملنا؟ کڈھو اوہنوں باہر۔ ایہہ مینوں آوازاں کون دین ڈئے؟ او میاں، باہر کوئی ملن آیا۔ مینوں؟ او کون اے بھائی؟ او میں آں کالا۔ او کالے، اوئے بدتمیز آدمی، تینوں پتہ نہیں او کسے دے بوہے تے آ کے اینی اچی آواز چ بولن دی کڈی وڈی سزا اے؟ اوئے سزا تے میں کٹ رہیا، سزا میں کٹ رہیا، تینوں سائیکل کرائے تے دے کے۔ ایویں میرے تے مدعا پاؤن ڈیا ہیگا۔ پرسوں تے سائیکل لے کے آیا، ہلے کہنا کہ سائیکل ہی نہیں لیاندی۔ اندر آ کے بہہ جا، گل کر لینے۔ پرویز، لے چل اندر، ایویں محلے داری چ رل جاں گے۔ او نہیں جی نہیں، جے نہیں گل کرنی تسی تے میں تھانے چلاں فیر۔ جناب، گل تے سنو، بیٹھو، تشریف رکھو۔ نہیں، او شکنجوی the glass بنا کے لیا۔ میں نہیں پینی شکنجوی شکنجوی۔ او تیرے واسطے کون شکنجوی؟ او تے گرمی چ میرا گھبراؤندا ہیگا۔ سائیکل کتھے ای؟ کیہڑی سائیکل؟ میں نہیں کوئی۔ او تے میرے اک یار دی سائیکل سی۔ ہاں جی۔ چل اٹھ تاں میرے یار کول لے کے چل۔ نہیں بھائی جان، اوہدی بڑی لمی کہانی ہیگی۔ تیرے کول تے بس کہانیاں ہی کہانیاں ہوندیاں نیں۔ ماں، میں دسیا سی کہ میں بینک گیا تے اوتھے۔ بینک چ کی کرن گیا سی؟ او اچی بلڈنگ والیاں نے میرے کول روپیے روپیے والیاں پرچیاں منگائیاں سن، میں بھان لین گیا، اوتھوں سائیکل چکی لئی اوہدی۔ آ ویکھیا؟ لو جی گل سنو، جے فیصلہ کرنا جے تے کرو، نہیں تے میں تھانے چلاں جے۔ بیٹھو تسی۔ او یار، توں کی ہر ویلے تھانا تھانا، کی تھانا سر تے ڈگ پئے گا ساڈے؟ چپ کر۔ اوہدی گل منی جانا۔ کیہدی سی جی سائیکل؟ او جی، روپے دی سائیکل سی۔ او جا عقل نوں ہتھ مار، سائیکل 800 روپے دی۔ ایہہ ویکھیا جے، پرانی سائیکل۔ چوری پھڑی گئی نا ایہدی۔ ایویں خواہ مخواہ اوہدی گل منی جانا، او میرے تے مدعا پان ڈیا۔ کیہدے کولوں میں سائیکل لے کے آندی سی؟ میرے کولوں لے کے آندی اے۔ چپ کرو نا، میری گل سنو۔ پتر، توں جا نا، تینوں پیسے مل جان گے کل۔ تہاڈی دکان کتھے وے جی؟ او جی، موچی والی گھاٹی اتر کے نا۔ اوتھے کسے بچے نوں وی کالے سائیکلاں دی دکان کتھے ای تے پتہ لگ جاندا ہیگا۔ ایہہ دیکھ لو۔ چپ کر جا۔ انشاءاللہ جی پہنچن گے پیسے۔ ٹھیک اے، پہنچا دینا۔ پہنچ جان۔ مینوں نہ آنا پوے۔ جیدے۔ ہاں۔ توں ہیگا ہی اس طرح دا سی ایہہ۔ مینوں تے ایہہ جوڑا وی جیہڑا نا خیر دا نہیں لگدا۔ اچھا، مینوں چور سمجھنا، میرے تے الزام لانا، لوکاں دیاں گلاں دا یقین کرنا، میری گل دا یقین کدی نہ کرنا۔ جدوں کوئی شریف آدمی دے بوہے اگے آ کے کوئی آوازاں لائے نا، تے او اپنی عزت دی خاطر چپ کر جاندا اے۔ میں وی ایسے، میرے کو انگوٹھا لگا رکھیا، خواہ مخواہ۔ ادھر کرو۔ بند۔ باہر چلا جا۔ اور تیرا کون بیٹھا، کون چا کے باہر جانا ایں؟ شکر اے خدا دا، جے سرفراز چوہدری سامنے گل نہیں کیتی، ایہہ کرتوت تیرے نہیں کھلے۔ نہ مینوں اندر جان دیندے، نہ باہر جان دیندے، میں کی ہوا چ ٹنگیا جاواں فیر؟ بکواس نہ کر۔ پروہنے آنا، سودا لیا کے دے۔ چل نی رضیے، جا پیسے لے کے آ۔ کوئی گل نہیں، ایہنے ایتھے آ کے رولا پایا نا۔ میری گل سن جیدے، گھر جوان جہان بہن ہووے، بوہے تے آ کے کوئی بندہ کرلاٹ پاوے، چنگا لگدا اے؟ ماں، میں کل جانا موچی والی گھاٹی، تے میں ساری کہانی کھولاں گا ایہدی جا کے۔ خورے کہانی کھلے گی کہ سر کھلن گے۔ ایہہ لو بھائی جان۔ ہاں۔ ایہدے تے سودا لکھیا ہویا تے لے آنا۔ بادشاہ، ایہہ کی کرن ڈیا ہیگا؟ او ساہ اوہدے چ نہ بھر دئیں، فیر کی کریں گا؟ جان دے۔ ایہہ پھڑو۔ یار، ہن تے ساہ وی بڑا گھٹ آندا۔ اچھا، ایہہ پھڑو، ایہہ سودا چھیتی نال پیک کر کے تے میرے ہتھ تھماؤ۔ اچھا جی۔ کھیر مکس اک عدد، خوشبو والا صابن۔ میں کہیا جی۔ جی، جی۔ ایہہ کی چکر اے، خوشبو والا صابن؟ او یار، گھر کچھ مہمان آ رہے نیں۔ اچھا۔ چھ سوڈے کیاں بوتلاں، ایک ڈبہ بسکٹوں کا، 2 روپے کا پستہ۔ بابا جی، ایہہ پڑھن والا اخبار نہیں ہیگا، ایہہ سودا لکھیا اے۔ ایہہ پڑھو نا، ایہہ سودا مینوں پیک کر کے دیو۔ آہو، تے پڑھاں گے تے پتہ لگے گا نا لکھیا کی اے، سانوں الہام تے نہیں ہو گیا نا۔ اچھا چلو، ہن گلاں نہ کرو، سودا دین والی گل کرو۔ تے دے رہیا، کی ہو گیا؟ آہ لو پھڑو۔ سودا؟ چلو۔ کافی بھارا اے۔ آہو جی۔ ایہہ تسیں کیویں چک لیا؟ بس جی، کھاندے پیندے رہنے آں نا۔ پیسے؟ پیسے دے گا۔ جیدے، جاوید۔ پتر۔ سارے آئٹم ریڈی ہو گئے نیں، بس مہماناں دے آن دی دیر ہیگی۔ اچھا۔ امی جی، اس طرح نہ کریے، اسیں خادم دے گھروں کولر لے آئیے۔ نا، اوہ کاہدے لئی؟ ذرا ٹھنڈا ٹھار ہو جائے۔ ہیں؟ رہن دیو بھائی، کی ضرورت اے؟ مہماناں دے سامنے آرام نال رہنا ای۔ نا میں ہتھ چ اٹ پھڑی، ہر ویلے میرے مگر پئے رہندے او۔ او لو آ گئے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جے برا نہ مناؤ تے گزارش کراں میں؟ کرو۔ اج تے کم سے کم پینٹ شرٹ پا لینی سی۔ جاوید، بندے دا کردار ہونا چاہیدا اے، لباس نال کوئی فرق نہیں پیندا۔ پروہنے آ گئے۔ پروہنے آ گئے۔ پرے، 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 پرے۔ کی ہویا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیوندا رہ پتر۔ جی آیاں نوں، جی آیاں نوں۔ بسم اللہ، بسم اللہ۔ آؤ بیٹھو۔ چاچا جی، ادھر موڑھے تے بیٹھو۔ بس ٹانگے چ بہہ کے آئے آں، سڑکاں ٹٹیاں نیں، پاسے رہ گئے۔ سناؤ کہ جو لنگھ جائے۔ اللہ خیر۔ اے لو بھین۔ ایہہ تکلیف کاہدے لئی کیتی جے؟ نہیں، نہیں، ایہہ تکلیف تے نہیں نا ہیگی، ایہہ تے خوشی دی گل اے۔ ہور پہلی واری آئے سن، خالی ہتھ کیویں آ جاندے، سوچو۔ السلام علیکم۔ ایہہ جاوید اے۔ السلام علیکم۔ تے ایہہ میری دھی رضیہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیوندی رہ۔ رضیہ۔ چل، چل کے بوتلاں۔ چل، چل۔ ہور بھین جی سناؤ۔ اللہ دا شکر اے، تسیں سناؤ کی حال؟ بس، ٹھیک ٹھاک او؟ ٹھیک ٹھاک۔ اے بیٹی میری۔ ایہہ خراب ہو گیا، میں کھا لاں؟ اوہو، بھائی مہماناں واسطے ہیگا تسیں۔ او مہمان جے باقی نہ تے فیر میں کی کراں؟ دیکھیا کہ گند وی پے جائے گا، تہانوں کھان دی پئی اپنے۔ پچھے ہٹ جاؤ۔ ایہہ نا، چاہ وی کوئی گرم۔ بھین جی، کھاؤ نا۔ بس۔ لو جی، لوڈنگ شیڈنگ۔ پتر، جا لالٹین بال لیا۔ اچھا ماں جی۔ ہوندے آ۔ اوئے، میرا خیال اے ساڈا فیوز، ایہدے بتیاں بلن ڈئیاں نیں۔ اوئے ہوئے۔ لو ماں جی۔ لیا میری دھی، شاباش اے۔ ایتھے رکھ۔ چاچا جی، سیب وی کھاؤ۔ کھانا پتر، کھانا۔ خالہ جی، تسیں وی مٹھیائی کھاؤ، تہاڈا اپنا ای گھر اے۔ کیوں نہیں پتر، ہن اگلے جمعے تسیں آنا جی ساڈے ول۔ آواں گے جی۔ بسم اللہ۔ شکورے، ایہہ بجلی والے کیوں آئے سن؟ یار، جیدے دے گھر بجلی کٹی گئی اے۔ اج کل تے اک مہینہ بجلی دا بل جمع نہ کراؤ، بجلی والے اکھاں متھے تے رکھ کے ہتھ چ دستانے لے کے چلے جاندے نیں۔ تہاڈی اولاد بڑی فرمانبردار۔ جی بھائی، اللہ دا شکر۔ اللہ، اللہ۔ ہائے، ہائے۔ نقص دا؟ کیا پتہ؟ تسیں جا کے کھانے دا بندوبست کرو بیٹا جی۔ اچھا۔ ٹھیک اے، پر۔ پر کی؟ بئی میں تے گل نئیں کردی، فیر تسی کہو گے کدھرے ویاہ ای نئیں ہون دیندے۔ او نئیں نئیں، توں گل کر۔ اسی۔ منڈے دا قد کاٹھ ذرا واہوا ہیگا اے۔ عمر نئیں زیادہ ہیگی اوہدی۔ میری گل سنو جی، تسی رب دا ناں لے کے حامی بھرو۔ کیوں؟ ہاں۔ انیسہ، ٹھیک اے نا؟ ٹھیک اے، جو تسی سوچو۔ چل، چلو، ٹھیک ہو گیا۔ ماں، توں میرے ویاہ دی گل جان ای دے۔ پر کیوں بھائی جان، ہویا کی اے؟ میں اندر ایویں آ کے کہہ تا سی، ساڈا فیوز اڈ گیا۔ بتی کٹی گئی اے۔ ہاں، ایویں؟ پر پتر، ساڈے ذمے تے بل وی کوئی نئیں۔ لیا وکھاؤ مینوں رسیداں، میں ہنے بتی چالو کرا دینا۔ بھائی جان، تسی تے ایویں دل تے گل لاؤن ڈئے او۔ میں سویرے جا کے ایس ڈی او صاحب نال گل کراں گا۔ میں لبھاں گی رسید۔ ماں، رسید دی کی ضرورت ہیگی اے؟ جاوید صاحب آپ گل کرن گے جا کے۔ ماں، کتھوں لبھنیاں نیں تینوں رسیداں؟ بل نہ دین نال بتی کٹی گئی اے۔ محلے دے بچے بچے نوں پتہ لگا اے۔ کیڈی سخت بے عزتی ہوئی اے مہماناں دے سامنے۔ بل نہ دین دی وجہ کر کے بتی کٹی گئی اے۔ وے، وے جیون جوگیا، ہر گلاں کر کے بجلی دا بل وی کھا گیا۔ دفع ہو جا، دفع ہو جا۔ کی کرنا ایس گھر دے نال توں؟ ساری مینوں ماردے گئے او۔ میں کم نئیں نا کردا، میرے تے چوریاں دے الزام لاندے او، مینوں مار پواندے او۔ او چل جا، دفع ہو ایتھوں۔ مار پواندے او۔ میں چلے وی جانا ہیگا۔ جا، چلا جا۔ میں چلا جاواں؟ نئیں، نئیں جاوید۔ نئیں ماں، نئیں، نئیں۔ میں جاواں اک، میں جاواں دو۔ جاوید۔ میں جاواں تن۔ چل جا، دفع ہو۔ جاوید، جاوید، بس کر۔ سن، یا اللہ، کی بنی اے؟ کی ہو گیا اللہ میاں، میں کتھے جاواں؟ شکور صاحب۔ ہاں جی۔ ادھ پا مرچاں دینا۔ اچھا جی۔ کچھ پیسے پچھلے وی لکھے ہوئے نیں۔ پر ساڈے گھر تے کدی ادھار نئیں گیا۔ جیدا لے گیا سی، جدوں پروہنے آئے سن۔ تہانوں وی پہنچ جان گے جی۔ جیدا کتھے ہوندا اے؟ میں تے سگوں تہاڈے کولوں پچھنا سی، تسی تے جاندے او اوہدے دوستاں نوں۔ ایس ویلے جا کتھے سکدا اے؟ شہر چ ای ہونا اے کسے دوست دے گھر۔ ویسے میں تے ساریاں دوستاں کولوں پچھ چکیا، کوئی کھل کے جواب ای نئیں دیندا۔ ہو سکدا اوہنوں مچھی بنن دا شوق ہووے، پتھر چٹ کے آ جائے گا۔ اداسی جیہی چھڈ گیا گھر وچ۔ جس بندے نال وی سلام دعا لوو، پتہ لگدا اے جیدا اوہدے نال وی ہتھ کر گیا۔ اک عمر پئی اوہدے ادھار تے نوسربازیاں دی رقم لاہن لئی۔ میں ماں، پتر نوں رقم دے حوالے نال نئیں، اولاد دے حوالے نال سوچنی آں۔ زندگی نے اپنا تعارف تے یا فیر جاوید بھائی جان نے زندگی نوں اپنا تعارف غلط کروا دتا اے۔ کوئی گڑبڑ ضرور اے وے۔ یار ریاض، بھائی جان امی تے رضیہ نوں لے کے مری چلے گئے نیں تے چابی وی اوہناں کول ہیگی اے۔ تے میں اج دی رات تہاڈے گھر ٹھہر جاواں؟ یار، مینوں تے کوئی اعتراض نئیں سی، پر اج ای میرے گھر پروہنے آ رہے نیں۔ پروہنے آ رہے نیں؟ تے فیر میں اج دی رات کتھے گزاراں گا؟ رات جتھے مرضی گزار، میرا بھرا آن والا اور تینوں چنگا نہیں سمجھدا۔ ایتھوں نکل جا۔ او جیدیا، میری من، ٹیشن تے جا کے سوں جا، میں کجھ نہیں کر سکدا۔ باؤ جی، باؤ جی، میں کہیا اٹھو، ہن تے دوپہر ہو گئی اے۔ ایہہ روٹی کھا لو۔ دل نہیں کرن ڈیا یار۔ رشید۔ جی۔ لاہور شہر دی آبادی کنی کو ہونی اے؟ لاہور شہر دی آبادی کنی کو ہونی؟ میں تے کدی گنی نہیں، پتہ نہیں کنی اے۔ میں سوچنا ہوندا ساں، شہر وچ میرے اینے کو یار نیں، جے میں اک اک دن لئی وی ٹھہراں تے باقی دی زندگی میری اسے طرح لنگھ سکدی۔ ایہو جیہیاں گلاں نہیں کری دیاں۔ تسی روٹی کھاؤ۔ اس چھت نے مینوں سہارا دتا اے۔ ایہہ چھت مینوں ساری زندگی یاد رہے گی رشید۔ یار، ہن اپنے نال سانوں وی غمی کریں گا؟ میرے شہزادیا، روٹی کھا۔ ٹائم کی ہویا؟ ایہہ گھڑی وکھائیں نا ذرا۔ یار، پرائی ہوئی اے۔ او وکھا تے سہی، میں کسے دی منگ کے بنھی اے، میری گل سنو۔ او بھاجی، وکھاؤ تے سہی۔ میں تیری بھرجائی نوں ذرا ملن جانا اے۔ سنو، ایہہ پرائی اے، تسی گھڑی لے کے باہر، بندہ آ جائے گا، میں اوہنوں کی جواب؟ اوئے امانت ہیگی نا، میں نہیں کرنی۔ اک دیہاڑی دی گل اے، میں گیا تے ہنے آیا۔ جیدے توں؟ شہزادے کتھے ویسے؟ بادشاہ، ذرا کویت چلے گئے ساں۔ میں کہیا چنگا ای ہویا کہ توں دائیں بائیں رہیا۔ شکیلا دے گھر چوری ہو گئی سی۔ ہاں، پولیس بڑے بندے گھیر کے لے گئی اے۔ اسی تے ایویں گھڑی دو گھڑی دے مہمان ہیگے آں۔ ایہہ گھڑی وی کویتوں۔ ہیلو، تھانہ جی؟ ہاں جی، میں عبدالحمید بول رہیا جی۔ ہاں جی، جیہدی چوری ہوئی سی جی، میں رپورٹ درج کرائی سی۔ سجناں دا دیدار کراں گے تے کھمب لا کے اڈ جاں گے۔ جاوید، توں ایں؟ جی بھاجی۔ بھاجی، کی اے؟ کون اے؟ چاچی، شکورا۔ آ جا پتر، لنگھ آ۔ چاچی، چاچی، جیدے نوں پولیس پھڑ کے لے گئی اے۔ ہائے، میں مر گئی۔ ایہہ اوہ آیا کدھروں سی؟ چوری دے چکر چ پولیس پھڑ کے لے گئی۔ تسی تھانے چلو، میں دکان تے چلیا، دکان میری کلی ہوئی اے۔ ایہہ کی ہو گیا؟ توں تے ایویں دل تے لا کے بہہ گئی ایں دھیے۔ دل دی گل جو ہوئی ماسی۔ ہنیریاں وچ اڈن والیاں شیواں دے مگر نہیں جائیدا ہوندا۔ پھڑیے تے ہتھ زخمی ہو جاندے نیں۔ تھلے بہندا ہوندا سی۔ ایسے کر کے تے توں اوہنوں اپنے دل دے تخت تے بٹھا لیا۔ کملی جیہی نہ ہووے تے، ہیں؟ ویلا ناکارہ۔ دھیے اوہدی تے ماں وی اوہدے کولوں تنگ اے۔ میرا دل نہیں مندا ماسی کہ اوہ چور ہووے۔ توں تے ایویں اوہنوں معاف کرن دے سہارے پئی لبھنی ایں۔ اوہ چور نہیں نا، تے چور دا ساتھی ضرور اے۔ میں تے کہنی آں دھی، بچ جا اوہدے کولوں۔ اوہدے کولوں بچ جا دھیے۔ گھر دیاں چوریاں کردے کردے ہن باہر وی ہتھ وکھا دتا سو۔ ماں، اج پہلی واری تیرے نال سچ بولاں۔ سچ؟ بول پتر، ماں صدقے دس، سچ کی اے؟ ماں، چوری میں نہیں سی کیتی، نہیں سی کیتی۔ میں گھر چھڈن توں بعد اپنے اک یار کول جا کے ٹھہر گیا سی۔ اوہدے ہتھ تے گھڑی ویکھی تے میں اک دیہاڑے لئی منگ کے ادھار ہتھ تے بنھ کے چ آ گیا ساں۔ ایہہ گھڑی حمیدے ہوراں دی چوری ہوئی سی۔ اوہناں نے گھڑی ویکھدے ہی مدعا میرے تے پا دتا، پولیس مینوں پھڑ کے لے آئی ماں۔ تے توں اینی گل تھانیدار نوں دس دے۔ پولیس نوں تے چور چاہیدا ہوندا اے۔ بھائی جان، میں بل دے پیسے کھادے سن۔ میں کالے دی سائیکل ویچی سی۔ میں شکورے دے گلے چوں کئی واری پیسے چوری کیتے سن۔ میں چوریاں کیتیاں سن بھائی جان۔ میں چور ساں۔ مینوں خریا اوہناں چوریاں دی سزا ملی۔ توں پولیس نوں سچی گل کیوں نہیں دس دیندا؟ میں پولیس نوں کہہ بیٹھا واں، میں چور ہاں۔ توں اک واری سچی گل پولیس نوں دس دے کہ کی کہانی۔ میں تینوں آزاد کراواں گا یار۔ ہتھ دی گھڑی ہتھکڑی بن گئی اے۔